بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چوہدری شریف کا سلام۔ اج نا ولاگ شروع کرنے آں۔ اج دا ولاگ، سب نوں پتہ ہے کہ جیہڑے اس ملک وچ کرونا وائرس دے وجہ توں لوک کافی پریشان ہن۔ حکومت نے شٹ ڈاؤن کیتا ہے، ایہہ ٹھیک ہے یا غلط ہے؟ ہم سارے مل کے حکومت نا ساتھ دئیے، کیونکہ ایہہ ساڈے ہی فائدہ ہے۔ تے ہن آؤ چلدے آں باہر۔ سب نوں پتہ ہے کہ کرونا وائرس ساڈے ملک وچ یعنی کہ ایہہ پھیل چکیا ہے، ٹھیک ہے۔ اوہدے نال ساڈے ملک وچ 700 تے ہن خبراں چ دس رہے سی کہ 76 بندے جیہڑے نیں اوہ متاثر نیں، یعنی کہ بیمار نیں، صرف کرونا وائرس دی وجہ توں بیماری۔ جی، جی، جی۔ ہن تسی دسو بھئی حکومت نے شٹ ڈاؤن کیتا ہے، ایہہ ساڈے واسطے بہتری ہے، اچھا ثابت ہے، اسی ساتھ دئیے حکومت نا، بھئی ایہہ صحیح ہے؟ ایہہ تسی دسو جی۔ ہاں جی، ہاں جی۔ بالکل جی، حکومت کا ساتھ دینا چاہیے۔ جی۔ کیونکہ اگر ہم لوگ گھر میں رہیں گے، گھروں میں بند رہیں گے، اپنی سیفٹی کریں گے، تو یہ بیماری مزید پھیلنے سے رک جائے گی۔ کیونکہ اگر ایک دو دن آپ پرہیز کر لیں گے تو اس میں کوئی مسئلہ نہیں ہے شٹ ڈاؤن کا۔ جی، جی۔ اس میں ہم سب کے لیے بہتری ہے، ہمارے بچوں کے لیے بہتری ہے۔ جی، جی۔ اس کا ہمیں حکومت کا ساتھ دینا چاہیے۔ جی۔ اور حکومت سے تعاون کرنا چاہیے اور اپنے ماحول کو صاف رکھنا چاہیے۔ اور ہمیں اپنے ارد گرد کے ماحول پہ بھی نظر رکھنی چاہیے۔ اگر کوئی ایسا عناصر نظر آتا ہے، کوئی متاثرہ شخص نظر آتا ہے، تو فوری طور پہ ہمیں ہیلپ لائن پہ رابطہ کرنا چاہیے تاکہ اس کو فوری علاج ہو سکے۔ ٹھیک۔ اور اس کا ہم حکومت کا بہت شکر گزار ہیں کہ حکومت نے یہ شٹ ڈاؤن کروا کے، چھٹیاں دے کے ہمارے بچوں کی اور سب کی کیئر کے لیے یہ قدم اٹھایا ہے۔ اچھا بھائی، اور ایہہ ساڈے سیفٹی واسطے کہ اگر اساں کی مجبوری، کوئی گھر توں باہر اساں جانے واسطے کوئی کم ہے اساں دیکھیں یار، ضروری ہے۔ اوہدے واسطے کے سیفٹی ہے ساڈے واسطے کے؟ اب گھر سے نکلیں، یہ مجھے آپ دیکھ لیں، ٹھیک ہے؟ جی۔ آپ سب سے پہلے ماسک لیں، ماسک آپ نے ضرور پہننا ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کیونکہ اگر آپ کسی بھی بندے سے ملیں گے، کوئی آپ کو متاثرہ بیماری کا شخص ملتا ہے، تو جو چھینک کرے گا یا کھانسی کرے گا، اس کے جو جراثیم نکلیں گے، فلو نکلے گا، اس سے یہ کرونا وائرس ہوتا ہے۔ پھر آپ کسی سے بھی، ہر دوسرے بندے سے ہاتھ نہ ملائیں۔ اگر آپ نے ہاتھ ملانا ہے تو آپ کو گلوز لینے ہیں، گلوز پہن کے نکلیں۔ ٹھیک ہے، گلوز ضرور رکھیں۔ اچھا۔ ہاں جی۔ ماسک اور گلوز لازمی پہنیں، اور جب آپ واپس آئیں تو گھر کے گیٹ کے باہر آپ وہ ماسک اور گلوز اتار دیں اور ہاتھ دھوئیں۔ بار بار ہاتھ دھونے چاہیے اور پانی پینا چاہیے، بھلے دو دو گھونٹ پئیں، گلے کو خشک نہ ہونے دیں، کیونکہ یہ گلے میں اپنا گھر بناتا ہے کرونا وائرس۔ باقی دعا ہے کہ اللہ تعالیٰ ہم سب کو اس سے محفوظ رکھے۔ ٹھیک ہے جی، صحیح ہے جی۔ شہر وغیرہ بند کرائے نیں۔ بالکل۔ ایہہ ساڈے واسطے بہتری ہے، کیونکہ ایہہ کرونا وائرس نی وجہ توں ساریاں نوں پتہ کہ بیماری آئی ہے۔ ایہدے واسطے ساڈی بہتری ہے، حکومت نے جو کیتا ٹھیک کیتا ہے۔ دسو جی ہن تسی۔ جی بالکل، کیونکہ ایہہ بہت ضروری ہے، لاک ڈاؤن جیہڑا ہے بہت ضروری ہے۔ جی۔ کیونکہ جتنی عوام زیادہ باہر نکلے گی، اک دوسرے کی ملے گی نا، ایہہ بہت ضروری ہے ساڈے واسطے، تاکہ اسی اس توں بچ سکیے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایہہ جیہڑا گورنمنٹ نے لاک ڈاؤن کیتا ہے، ایہہ بہت زیادہ بہتر ہے۔ جی۔ اس وچ تسی زیادہ توں زیادہ بندے گھر رہون، باہر اک دوسرے کی ملن نہ، جیہڑے خاص طور تے باہروں بندے آئے نیں بیرون ملک توں، اوہ خاص طور تے انہاں نال ملاقات نہ کرن کجھ دن واسطے۔ جی، جی۔ تاکہ اسی اس وائرس توں بچ سکیے، اگے مزید نہ پھیلے۔ جی، جی، ٹھیک ہے۔ تے اگر جے ضروری کم ہے تے اس واسطے تسی ایہہ ہے کہ اگر ماسک وغیرہ ضروری جی، ماسک زیادہ ضروری ہے۔ ماسک، وجہ ایہہ ہے کہ ایہہ ماسک جیہڑا نا جراثیم، ایہہ وائرس، ایہہ عام دوسرے وائرساں توں تھوڑا جیہا موٹا ہے، وڈا ہے۔ جی، جی۔ ایہہ ماسک دے وچوں اندر نہیں جا سکدا۔ ماسک ضروری ہے۔ باقی ہتھ تسی بار بار صابن نال دھووو، جی، ہر 15-20 منٹ بعد، ادھے گھنٹے بعد ہتھ دھوندے رہو۔ اس واسطے ایہہ جراثیم جیہڑا ایہہ ختم ہو جائے۔ جی، ٹھیک، صحیح، صحیح، زبردست۔ ہور کجھ پچھنا چاہو؟ بس جی، ٹھیک ہے جی۔ ایہہ جی اپنے ماسٹر منیب محکمہ صحت آلیاں وچ ہوندا ہے، موجود نیں۔ تہاڈا تعارف میں کروایا سی کہ ساڈے پنڈ دے نیں۔ ڈاکٹر صاحب، ہن دسو تسی کہ اگے وی تہاڈا انٹرویو کروایا ہے، ہن وی ایہہ ہی پچھنا ہے کہ جیہڑا حکومت نے شٹ ڈاؤن کیتا ہے، شہراں وچ دکاناں بند کروائیاں نیں، ماڑے بندے واسطے تاں مشکل ہے، ریڑھی والے واسطے، پر ایہدے وچ ساڈا فائدہ ہے۔ ہن تساں ایہہ دسنا ہے کہ ایہدے وچ کتنا کی فائدہ ساڈا؟ حکومت اچھا کر رہی ہے، جو کجھ وی ہے، بہتری ہے ساڈے واسطے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام فیض الحسن ہے۔ میں پہلے بھی آپ کو کرونا وائرس کے حوالے سے اویئرنیس دے چکا ہوں۔ یہ بہت بری بیماری ہے، بہت ہی بری۔ ہم نے بہت ایزی لیا ہوا ہے۔ برائے مہربانی آپ اس کو سیریس لیں، برائے مہربانی۔ حکومت جیسے کہتی ہے ویسے حکومت کے ساتھ آپ تعاون کریں۔ آپ دیکھ لیں، آپ کے سامنے اٹلی ہے، ادھر انہوں نے بہت ایزی لیا ہوا تھا، ابھی دیکھیں ان سے گنی نہیں جا رہی کتنی اموات ہو رہی ہیں جی ان کو۔ بہت ایزی لیا ہوا ہے آپ نے۔ برائے مہربانی جیسے حکومت کہہ رہی ہے ویسے کریں آپ۔ یہ آپ ماسک کا استعمال کریں، گلوز کا استعمال کریں۔ ابھی میں ڈیوٹی پر جا رہا ہوں۔ آپ لوگ کہتے ہیں کہ محکمہ صحت والے ڈیوٹی نہیں کر رہے، ابھی میں ڈیوٹی پر جا رہا ہوں۔ ابھی ایک شفٹ پہلے لگی ہوئی ہے، ابھی دوسری شفٹ جا رہا ہوں میں ڈیوٹی پر۔ آپ برائے مہربانی جیسے حکومت کہتی ہے ویسے کام کریں آپ۔ اپنے گلوز استعمال کریں، ماسک کا استعمال کریں، 10 منٹ بعد اپنے اپنے ہاتھ دھلائیں۔ برائے مہربانی، شکریہ۔ جی ٹھیک ہے جی، ڈاکٹر حسن دا جیہڑا ایہہ پیغام ہے، ایہہ تساں کی مل گیا ہے۔ ہن اگوں احتیاط ایہہ اساں لوکاں کرنی ہے، تے ایہدے واسطے ساڈا اپنا فائدہ ہے۔ وائرس اللہ دی طرفوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم پہلاں کہیا سی کہ وقت آونا ہے، جس وقت بیماری آونی ہے، تو اوہ وقت آ گیا ہے۔ احتیاط بہت ضروری ہے، احتیاط ترے چار دن کرو۔ جی، صحیح ہے۔ خیر، ترے چار دفعہ ہتھ دھوو۔ جی۔ ڈیٹول صابن لے لو جی، ہور کوئی صابن نہیں لبھنا تہانوں۔ صحیح ہے۔ ضروری نہیں گورنمنٹ ہی دے، تاں ہی اپنا آپ صفائی رکھو۔ صحیح ہے، ٹھیک ہے۔ کرونا وائرس نہیں ہوندا۔ اللہ خیر کرے گا۔ اللہ پاک بچائے۔ صحیح ہے۔ Corona virus. بالکل۔ حکومت یعنی کہ بہتری اچھا کر رہی ہے، اساں واسطے فائدہ ہے نا، اسی حکومت دا ساتھ دیاں گے تے۔ صحیح ہے، صحیح ہے۔ اوہ جو کجھ کر رہی ہے، ساڈے واسطے کر رہی ہے۔ مشکلاں ہے نا ہن عام بندے واسطے۔ ہن کیتا ہے، ایہہ ساڈے واسطے بہتری ہے، اچھا ثابت ہویا ہے، ہوئے گا، کیونکہ بندے کافی، کرونا وائرس نے تقریباً ساڈے اس ملک وچ 776 مریض جیہڑے نا ہو چکے نیں۔ جی، جی۔ تے جنہاں چوں کوئی اک دو نہیں دسنے بھائی نا، ڈیتھ وی ہوئی ہے۔ ہن تسی دسو کہ ایہہ ساڈے واسطے بہتری ہے جیہڑا حکومت شٹ ڈاؤن کیتا ہے کہ اچھی گل ہے ساڈے واسطے؟ جی، بالکل بہتر ہے۔ ایہہ گورنمنٹ نا بہت اچھا فیصلہ ہے اور عوام کی چاہیے نا اس کی عمل کرنا اس کا، تاکہ بیماری زیادہ نہ پھیلے۔ اساں واسطے سب توں بہتر ہے کہ اپنے گھراں وچ رہیے، جے چھٹیاں ملیاں تاں گھر گزاریے، باہر نہیں جانا چاہیدا، کیونکہ وبا ہے سارے ملک تے کہ پورے ورلڈ the ہو گئی ہے۔ تے ساریاں اگے اپیل ہے کہ گورنمنٹ نال سارے فالو کرو اس کی اور اس نال مل کے چلو۔ ایہہ تہاڈے واسطے وی بہتر ہے، ملک واسطے وی اور پوری ورلڈ واسطے وی ہے۔ بھائی۔ السلام علیکم ناظرین، سب سے پہلے یہ بات ہے کہ یہ حکومت انتظام کر رہی ہے، بہت اچھا انتظام کر رہی ہے۔ غریب عوام کے لیے پریشانی تو ہے، لیکن اس پریشانی کا کوئی حل نہیں ہے۔ یہ جو وائرس ہے، یہ بہت تیزی سے پھیل رہا ہے۔ اس سے بچنے کے لیے یہی حل ہے۔ پریشان تو عوام ہے، لیکن حکومت کے پاس اس سے اساں کی چاہیے نویں حکومت نال ساتھ دینا، جی۔ اپنی صفائی کا خیال رکھیں۔ ہاں، صفائی سفائی نا خیال رکھو، صحیح ہے۔ باقی اللہ پاک بہتر کرے گا۔ جی، چلو ٹھیک ہے، صحیح ہے جی۔ وحید دا وی، اپنے جے ٹیلر ہے تے ناں وحید ہے، ایہدا وی ایہی رائے ہے کہ ایہہ جو کجھ وی کر رہی ہے حکومت بہتر کر رہی ہے، تاں اساں کی حکومت نال ساتھ دینا چاہیے۔ ٹھیک ہے، اپنا تسی خیال رکھو اور ہتھ وغیرہ جیہڑے نیں، ایہہ تساں کی بار بار کہہ رہے آں کہ ہتھ تسی ایہہ جیہڑا صفائی جیہڑی ہے، اس وائرس نال دور ہونا ساڈے توں صفائی پہلے ضروری ہے۔ اور بچیاں کی وی بغیر وجہ توں گھر ہی رکھو، بغیر وجہ توں کوئی کم توں بغیر انہاں کی باہر نہیں کڈھنا۔ انہاں کی گھر رکھو، انہاں کی زیادہ سمجھاؤ کہ اپنے صفائی رکھن، ہتھ بار بار دھواؤ، انشاءاللہ ایہہ وائرس جانا ہی نہیں دسن لگیا۔ تے باقی پنج وقت نمازاں پڑھو، نماز وچ وی بڑی شفا ہے۔ اگر نماز پڑھاں گے تاں اوہدے وچ وی بڑی شفا ہے۔ اللہ پاک ساڈے تے رحم کرے گا۔ کوئی ایہہ وائرس وورس نظر نہیں آن لگیا۔ اگر اسی نماز پڑھاں گے، اگر کوئی وی قرآن پاک پڑھدے آں، ایہہ اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم نی اسی امتی آں، تے سانوں پاکستانی آں اور سانوں کجھ وی نہیں ہو سکنا۔ اللہ پاک رحم کرے گا۔ خدا حافظ۔ کدھر گیا جی؟